تمہوں اجازت ہے مسلمانوں کہ جے کافر تواڈے قبضے آ جان انہوں غلام تے لونڈیاں بنا لو. کیوں؟ پروفیسر طبقہ زیادہ تر نعوذ باللہ من ذالک اسلام دے ایس حکم دے اوتے اعتراض کرتا ہے اور تنقید کرتا ہے کہ ویکھو جی کی ہے کہ آخر ظلم نہیں انسانوں کے اتنے انہوں غلام تے لونڈیاں بنا لینا. لیکن ہوں حکمت سونے نہ پلیتوں تے حکمت دی خبر کوئی نہیں. میں تیرے سامنے اصل حکمت دسنا کہ اللہ دے قانون اور شریعت دے اندر اس حکم دے اندر کی حکمت ہے. حکمت یہ ہے کہ جنہوں غلام تے لونڈیاں بنایا گئے وہ اسلام دے تہذیب و تمدن اور اسلام دیا خوبیاں مسلمانوں دے طرز زندگی وچ رہ کے تے ویکھن. ہو سکتا ہے اسلام تو دور نسل والا جانور مسلمانوں دے وچ رہ کے حضرت سیدنا صدیق اکبر جیسے دے نال رہ کے اسلام دیا خوبیاں ویخ کے تے جڑا پہلا دور نستا پھردا سی وہ اج اسلام دی دولت قبول کر لے تے قبول کر کے اگلے ہمیشہ دے جہنم دے عذاب تو بچ جائے. اے سی مہربانی اور احسان اللہ سونے دا کہ انہوں لونڈیاں تے غلام بنا لو تاکہ اسلام مذہب دیا خوبیاں وچ رہ کے دے ویکھ لین اور ویکھ کے دے اسلام قبول کر لین اگلے عذاب تو بچ جان. ایمان نال دسو احسان ہویا کہ نہ ہویا؟ جے وڈ ٹک کر دیتے جاندے تے انہاں نو جناب مار ختم کر دیتا جاندا تے اے اجازت وچ نہ رکھی جاندی تے مر کے ہمیشہ دا جہنم ہی سڑنا سی انہاں نے. لیکن اس برکت اس حکم دی برکت ہوئی کہ حضرت بی بی رابعہ بصریہ ولی بنی ہے. رابعہ بصریہ ولیہ بنی. رابعہ بصریہ لانکہ بھی لونڈی سی. اے لونڈی سی آ پوچھا نبی پاک سرکار دے حکم مبارک دی حکمت پوچھنا تے اس لونڈی تو پوچھ کے ویکھ. حضرت خواجہ حسن بصری رحمت اللہ علیہ آپ سرکار بھی غلام قربان جاواں جناب. ہاں جی ان دے سینکڑے ایسے غلام لونڈیاں گزریاں نے اسلام دے اندر جنہاں نے اسلام نو مسلمانوں دے وچ رہ کے قبول کیتا ہے خوبیاں ویکھ کے قبول کیتا ہے. اللہ نے انہاں نو بڑے بڑے ولایت دے غوثیت دے قطبیت دے مقام عطا فرمائے نے. تو بیلیا جہے غلام لونڈیاں بنے نہیں یہاں تو نہ پوچھو نہ تو پوچھ جڑے بنے نے کہ تسی دسو اسلام نے کڈا وڈا احسان کیتا ہے تواڈے تے. رابعہ بصریہ جے جناب ہاں اسلام رہیاں اسلام آئیاں مسلمانوں رہیاں تو پھر وہ مقام بھی تو پایا ہے نا کہ جنت اور دوزخ دی مالکہ بن بیٹھی ہے. جنوں چاہے ادھر سٹ دے جنوں چاہے ادھر سٹ دے. دیکھ دے صحیح سبحان اللہ. اے مقام فنا قربان جائیے. حضرت سیدہ رابعہ بصریہ اے خدا دی قسم مملوکہ سی لونڈی سی مگر اسلام دیاں خوبیاں مسلمانوں دے وچ رہ کے ویکھیاں اسلام نو قبول کیتا اسلام دی حقیقت دو آشنا ہوئیاں ان دے برکت فیض صحبت تو جناب فیض یاب ہوئیاں تے ان دیاں برکتاں دے نال اسلام نو قبول کیتا. اللہ سونے نے شریعت اسلام دے اندر لونڈیاں تے غلام بناون دی یہی حکمت رکھی جے تاکہ مسلمانوں دے وچ رہ کے اسلام نو پال لین. جڑا جانور پہلا اعلان اللہ دا نہیں سمجھ سکیا غور کرنا. ہاں جی اس وا ہن جناب جدو لونڈی تے غلام بن جاوے پھر جناب اگر اسلام قبول کر بیٹھے تے ہن جڑا قید کری بیٹھا ہے انہوں جڑا اے غلام تے لونڈی بنے نے اون دے رحم و کرم دے ہاتھ چ اللہ نے پھر دے دتا ہے انہوں. کیوں؟ اس واسطے کہ اگر پہلا اعلان اس وحدہ لا شریک دا سن کے تے اسلام قبول کر لیندے جدو پہلا اعلان مسلمانوں نے جا کیتا ہے لوگوں اللہ نو من لو تے ایک خدا نو من لو چھڈ لو بت پرستی دے کفر نو تے اسلام اپنے خدا نو پہچان لو. جنہیں اپنے وحدہ لا شریک دا اعلان سننے تو بعد بھی انہوں نہیں پچھاڑیا جنہیں منی دے قطرے وچوں انسان جیسا قیمتی جان ہاں جی جوہر تیار کر دیتا تے جناب جاندار بنا دیتا. یہو جہ انسان جڑا بنا دیتا ہے عقل و خرد بھی عطا فرما دیتی ہے. پھر وہ اعلان حق سن کے ایڈے سانے تے کاریگر دا اعلان سن کے جنہیں پہلی سلٹ تو لبیک نہیں آخیا جنہیں اوندا آوازہ اعلان
قبول نہیں کیتا، اللہ نے انہوں انسانوں دے درجے تو تھلے سٹ دیتا ہے، اللہ نے انسانوں دے درجے تو سٹ دیتا ہے تھلے کہ ہوں یہ انسانوں دے برابر دا نہیں رہا، یہ حکم جانوراں والا ہو گیا ہے، بلکہ جانوراں تو بھی کم چلا گیا ہے، جی جانوراں دے ہن منڈیاں تے سودے ہوندے نے، ہن ایندا اوویں سودا ہوئے گا، یہ انج غلام تے لاؤندیاں جناب وکدیاں ہوندیاں سن، تائیوں وکدیاں سن، اس واسطے کہ انہوں نے اپنے وحدہ لا شریک نو نہیں پچھاڑیا، حالانکہ جانور اپنے رب نو پچھان دے لے، بدبختاں نے نہیں پچھاڑیا، اور جے بھلیکھا بھی ہو گیا سی بھول بھی گئے سن، اج چیتے کران والے بھی اساں پہنچا دیتے ہیں، وہ کنڈی کھڑکا کے پہ آخر نے لوگو اپنے رب نو من لو، لوگو اپنے رب نو من لو، ہاں جی اس وحدہ لا شریک نو منو جنہیں تمہیں پیدا کیتا جے وہی تا معبود پر حق آ، ہاں جی جی اصا یہاں کی کنڈی کھڑکا کے اپنا اعلان تے اپنی جناب منادی یہاں کے دروازے تے کرا دیتی آ، جی پھر قبول نہیں کی ہوں انسانوں کے درجے تو ڈگ پے نے، جانوروں کے درجے تے آ گئے نے، ہوں یہاں وکنا بھی ہے، اگلے دی مرضی ہے یہاں آزاد رکھے، یہاں قید چ رکھے، جو مرضی کرے یہ وہی مرضی آ، کیونکہ جانوروں وانگوں دی ملکیت ہو گئے نے، جی ڈھور ڈھگے ملکیت ہوتے ہیں یہ بھی اوے ملکیت ہو گیا ہے، اگر پہلا رب دا اعلان پچھان لینا ہو جی صدیق اکبر آزاد سی انہیں بھی آزاد ہی بن جانا سی۔ حکمت مبارکہ نہ سمجھن والا پروفیسر وہ بک مارتا ہے، پڑھتا پڑھانا ہے، میرے نال بحث ہوئی ہے، میں تجھے آخو پروفیسر کی میرے بحث ہوئی علمیہ کتب خانے کے اندر، وہ سر سید احمد دہاکے سی، میں وہ خلاف بولیا، انہیں یہ جناب گل کی، انہیں آخیا دیکھو تو دے جناب اسلام لونڈیاں تو غلام بنانا، میں آخیا بے وقوفا اسلام دے محاسن اور خوبیاں تو باخبر کرنے واسطے اللہ نے لونڈیاں غلام بنانے کی اجازت دیتی ہے تاکہ ابدی عذاب تو بچ کے اے دنیا کے اندر تو چلو انسانوں کے درجے تو ڈگ پیا ہے، مگر پھر بھی احسان کر دو، چلو میں تو مہربان ہوں، مہربان ذات کی مہربانی ویخ، کملی والے کی رحمت للعالمین ویخ، انہیں آخیا چلو یہاں ہے جی لونڈیاں تو غلام بنا لو، اپنے کول رکھ لو، سادے ویخ کے حسن جمال، سادے حسن اخلاق نو ویخ کے، سادے اعلیٰ کردار نو ویخ کے، مسلمانوں دیا خوبیاں ویخ کے تے مسلمان ہو جان، اگلے عذاب تو بچ پین، تو پھر نال حضور نے یہ بھی رکھ دیتا کہ جہاں یہو جہاں اسلام دے مطابق خدمت کر کے انہوں نے اللہ کے رستے میں آزاد کر دے، فرمایا اندر واسطے جنت لازم ہو جاتی۔